علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی میں لجپالا لڑ لگی ہاں میرے تو غم پرے رہنے دے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہنے دے میری امیداں دے صدا بوٹے ہرے رہندے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رسی جاوے دعا منگیا خیال یار بچ میں مست رہندا ہاں دنے راتی خیال یار بچ میں مست رہندا ہاں دنے راتی میرے دل وچ سجن بسدا میرے دیدے ہرے رہندے میں لجپالا دل لڑ لگی ہاں میرے تو غم پرے رہندے حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام معزز بزرگوں دوستوں نوجوان ساتھیوں دعا ہے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک کی حاضری اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے اللہ کریم بندے ناچیز نو حق سچ عرض کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو ساریاں نو اس تے نیک عمل دی توفیق عطا فرمائے احباب جی وقار اج دی جمعۃ المبارک دے اس خطبے دے اندر اللہ کریم دے ولیاں دا ذکر کرنے میرے مالک نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان والیو اللہ کو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ ایمان والا کون ہے لفظ آمنو دے اندر 4 حرف نے پہلا ہے الف جدے تو مراد ہے کہ اللہ کریم کی ذات کو مننا پڑے گا
دوسرا مین جدے تو مراد ہے کہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو مننا پوے گا۔ تیسرا ہے نون جدے تو مراد نبیاں دی جماعت ہے کہ اللہ دے انبیاء نو بھی مننا پوے گا۔ چوتھا ہے واؤ جدے تو مراد ولیاں دی جماعت ہے یعنی اللہ دے ولیاں نو بھی مننا پوے گا۔ جڑا انہاں چاراں نو مننے گا قرآن فرماندا ہے او ہے ایمان والا۔ اللہ تو ڈرو کہ سچیاں دے نال ہو جاؤ، اس واسطے کہ ایمان تے تقوی ایک خزانہ ہے کہ جس جگہ پہ خزانہ موجود ہوئے انہوں حفاظت کی ضرورت ہوتی ہے تاکہ وہ خزانہ چوراں ڈاکواں لٹیریاں تو محفوظ رہے۔ تے اللہ کریم نے فرمایا اے ایمان تے تقوی خزانے ایدہ دشمن ہے شیطان۔ ہوں اگر تسی شیطان تو تے شیطان دے چیلیاں تو اگر بچنا چاہتے ہو تے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ تساں میرے ولیاں دے نال رل جاؤ، تساں میرے پیاریاں دے نال رل جاؤ، انہاں دے ہاتھ وچ اپنا ہاتھ دے دیو، انہاں دا دامن پکڑ لو۔ جدو تسی انہاں دا دامن پکڑو گے قرآن فرماندا ہے الْأَخِلَّاءُ يَوْمَئِذٍ بَعْضُهُمْ لِبَعْضٍ عَدُوٌّ إِلَّا الْمُتَّقِينَ۔ میرے مالک نے فرمایا کہ گہرے دوست بھی جدو ایک دوسرے کے دشمن بن جان گے لیکن إِلَّا الْمُتَّقِينَ میرے ولیاں دی دوستی ادوں بھی تواڈے کام آ جائے۔ اللہ دے ولیاں دا پیار ادوں بھی کام آئے گا۔ اور آج دیکھن بظاہر بڑے مسلمان نظر آتے لیکن اسلام دا لبادہ اوڑھ کے مسلمانہ دے ایمان دے ڈاکہ ڈالتے تے میرے اعلیٰ حضرت نے فرمایا سی کہ سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے، سونے والوں جاگتے رہو چوروں کی رکھوالی ہے۔ میرے دوست آج اگر چاہتے ہو کہ ساڈا ایمان محفوظ رہ جائے کہ تسی جسے اللہ دے ولی دے ہاتھاں وچ اپنا ہاتھ دے دیو۔ محبت نال کو سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے ایمان والے اللہ تو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ۔ میرے مولا کیوں سچیاں دے نال ہو جائیے؟ میرے نبی نے فرمایا المرء مع من احب، جنوں جدے نال پیار ہوئے گا قیامت دے دنوں دے نال ہی ہوئے گا۔ جنوں نواز شریف عمران خان سرکاری دے نال پیار ہوئے گا انہاں دے نال ہوئے گا۔ جنوں دولت تے پیسے نال پیار ہوئے گا دنیا دے نال پیار ہوئے گا دنیا دے نال ہوئے گا۔ اور میں دسنا چاہنا اتنا لا ہوئی انسان ہے جنوں دنیا دے نال نہیں بلکہ دنیا بناون والے دے نال پیار ہے۔ دنیا دے نال نہیں بلکہ دنیا بناون والے دے نال پیار ہے۔ اور کتنا اعلی انسان ہے جنہوں غوث الورا دے نال پیار ہوئے گا، جنہوں اللہ دے پیارے ولیاں دے نال پیار ہوئے گا، انہاں دے نال محبت کرنا والا ہوئے گا۔ میرے دوست او بھی قیامت دل جنت دے اندر انہاں دی معیت دے اندر اتر جائے گا۔ اور میں تانوں دسنا چاہنا کہ اچھی صحبت انسان نو اچھا بنا دیندی ہے، بری صحبت شیخ ساقی فرماندے نے برا بنا دیندی ہے۔ میرے دوستو تانوں دساں جیڑی گل حضرت داتا گنج بخشری حجویری نے لکھی ہے، میرے دوست کرامات دے باب دے اندر فرماندے نے اللہ دا پیارا ولی ہے جدا نام حضرت ابراہیم الخفاس ہے۔ میرے دوستو جڑا اللہ دی عبادت کرنے والا ہے، اللہ دا برگزیدہ تے اللہ دا پیارا یار ہے۔ میرے دوستو جنت دی طرف جاندے پے سن، اگے کی سائی آیا وہ آ کے فرماندا ہے کیا تہاڈا نام حضرت ابراہیم الخفاس ہے؟
فرمایا جی ہاں میرا نام ابراہیم الخواس ہے. فرمایا پھر میں بھی تاری صحبت اندر رہنا چاہنا. اس لیے حضرت ابراہیم الخواس نے فرمایا مینوں تیرے وچوں کفر دی بدبو آندی پئی ہے. اس لیے انہیں آخیا ہاں میں بالکل عیسائی ہاں میں مسلمان کوئی نہیں. ایک گل کی اس لیے آپ نے فرمایا یار تو میرے نال نہیں رہ سکتا اس واسطے کہ جتنی مشقت میں برداشت کر رہا ہوں تیرا کم نہیں ہے کہ تو انہاں تکلیفاں نو برداشت کر سکے. ایک گل کی تو نے آخیا یار میں تیرے اگے منت کر رہا ہوں میری منت سماجت من لے لیکن مینوں اپنے نال ضرور رکھ لے. ایک گل کی تو اس نے آپ نے فرمایا میرے پریشانیاں برداشت کرنیاں پون گیاں. انہیں آخیا جی میں کر لواں گا. ایک گل کی تے میرے دوست آپ نے فرمایا چل پھر میرے نال ٹر پے. جدوں ٹریا تے رستے دے اندر کچھ دن سفر کیتا. میرے دوست بھوک تے پیاس دی وجہ تو دے جسم تے کپ کپی تاری ہو گئی. اودیاں لتاں میرے دوست اودیاں لتاں دے اندر کپ کپی شان شروع ہو گئی ہے. میرے دوست دے ہونٹ ایک دوسرے دے نال وجدے پے نے بھوک تے پیاس دی وجہ تو. اس ویلے انہیں فرمایا یار میں ہون ہور سفر نہیں کر سکتا. تسی پہلے اللہ کریم دی پاک بارگاہ چ دعا کرو اللہ کریم سانو کھانا عطا فرما دے. آپ نے فرمایا یار میں تینوں پہلے آخیا سی تو میرے نال نہیں رہ سکتا میرے نال نہیں رہ سکتا. انہیں آخیا جی بالکل میں وعدہ تے کیتا سی لیکن میں کی کراں میرے کو ہن بھوک تے پیاس برداشت نہیں آندی پئی. ایک گل کی تے میرے دوست اس ویلے آپ نے سجدے دے وچ سر رکھیا ہے. سر رکھ کے عرض کیتا ہے میرے مالک و مولا مینوں اس دشمن دے سامنے شرمندہ نہ کر دے. ساڈے واسطے آسماناں تو کھانا بھیج دے ساڈے واسطے کھانا بھیج دے. میرے دوست آپ نے جدوں دعا منگی تے ایک طبق اتریا او دے اندر 2 روٹیاں تے 2 شربت دے پیالے سن. 2 روٹیاں سن 2 شربت دے پیالے سن. آپ نے ایک روٹی ایک پیالہ آپ لے لیا ایک انہوں پیتا بجائے انہوں تو ہی کھا لے. پھر سفر شروع کر دیتا. جدوں کچھ سفر کیتا نا تے اس بندے نو پھر دوبارہ پیاس لگی بھوک لگی. آپ نے سوچا بھی پھر مینوں آکھے گا روٹی دوبارہ منگاؤ. اس دن تے ملی سی اج ہو سکتا ہے پھر کہہ دے بھی لہٰذا اج کیوں نہ ہوئے میں یہ ذمہ روٹی لا دیا. حضرت ابراہیم الخواس نے فرمایا بھی تمہیں عیسائیاں دا پیر ہے پادری ہے لہذا اج تیری باری ہے تو روٹی منگوا. انہیں بھی سجدے دے سر رکھ دیتا. جدو سجدے سے رکھیا آپ نے فرمایا بھئی یہ عیسائی ہے یہ سجدے دا انہوں کی فائدہ ملنا ہے. تھوڑی دیر بعد انہیں جدو سر اٹھایا نا تے 4 روٹیاں تے 4 شربت دے پیالے آ گئے. کہندا جی کل یا شاید تسی بھی کھاؤ. آپ نے فرمایا بھی میں تو نہیں کھا سکتا کیونکہ تو عیسائی ہے کرامت تے ہو نہیں سکتی. استدراج کا کھانا مینوں ویسے نہیں جائز. اس ویلے انہیں آخیا یار تسی روٹی کھاؤ تے صحیح یہ روٹی مینوں ایویں نہیں ملی یہ دے اندر بھی کوئی وجہ سی. آپ نے فرمایا وجہ کی وجہ بیان کر. انہیں آخیا جدوں تسی مینوں آخیا نا کہ میں جدوں سجدے دے وچ سر رکھیا میں اللہ کریم دی پاک بارگاہ چ کیتا مولا اگر یہ مسلماناں دا مذہب سچا ہے نا اسلام تے اسلام دے صدقے مینوں شرمندہ نہ کری. 2 روٹیاں بھی بھیج دے تے 2 شربت دے پیالے بھی بھیج دے. نالے پھر میں دوسری دعا منگی مولا میرے نال جڑا اللہ دا ولی جا رہا ہے اگر یہ واقعی اللہ دا ولی ہے تیرا پیارا ہے تے 2 روٹیاں تے 2 شربت دے پیالے یہ صدقے بھی بھیج دے. لہٰذا یہ روٹیاں تے شربت دے پیالے تہاڈی وجہ تو آئے نے کہ تساں بھی کھا لو تے میں بھی کھا لینا تے نالے 2 مبارکاں بھی لے لو. ایک اے کہ تہاڈا مذہب سچا ہے دوسرا اے کہ تو اللہ دا ولی بھی سچا ہے. لہذا ہوں میں بھی تہاڈے مذہب دے وچ داخل ہو رہا ہاں. میرے سرکار مدینہ دے غلام حسین سائی نے فرمایا حضور مہربانی فرماؤ ہن مینوں میں کلمہ پڑھا دیو لا الہ بیڑے
بیٹھو تے صحیح انسان تے بڑی دور دی گل ہے انہاں دی بارگاہ وچ کوئی جانور آ جائے تے او دا مقام بڑا بلند ہو جاتا ہے حضرت مخدوم اشرف جہانگیر سمنانی رحمت اللہ تعالی علیہ اللہ دے بڑی کامل سن آپ دے آستانے تے نا بلی رہندی سی بلی تے جیڑا لانگری آپ نے رکھیا سی نا لنگر پکان واسطے اونوں کدی یہ پوچھنا نہیں سی پیندا بھی اج کتنے مہماناں دا کھانا تیار کرنا ہے وہ بلی روز جاندی سی لنگر کھانے دے دروازے دے کول تے جا کے میاؤں کرتی سی جتنی دفعہ بلی میاؤں کرتی سی لنگر کھانا دے قریب جا کے تو اس لانگری کو پتہ چل جاتا سی کہ آج اتنے مہمانوں کا کھانا تیار کرنے بولتے صحیح کہ آج اتنے مہمان آون گے کہ ایک وقت گزرتا گیا ایک دن وہ لانگری مرشد کی بارگاہ سے بیٹھے تے دو مہمان آ گئے جدو دو مہمان آئے نا اس ویلے بلی گئی تے جا کے ایک دفعہ میاؤں کیتا اس لانگری نے سوچیا بھی مہمان دو نے تے بلی نے ایک دفعہ میاؤں کیتا ہے لہذا جانور ہویا اسی دو بندیاں دا کھانا تیار کرتے انہیں دو مہمانوں کا کھانا تیار کیتا جدو کھانا تیار ہو گیا نا تے کھانا دسترخوان تے لگ گیا دونوں نے فرمایا کہ تسی کھانا کھا لو دوویں بیٹھ گئے ایک کہندا بھی تو کھانا کھا لے انہیں آخیا تو نہیں کھانا انہیں آخیا مینوں روزہ ہے سارے میں تو نہیں گل ڈب گئی انہیں آخیا مینوں روزہ ہے میرے دوست یہ شان تے ولیاں دے آستانے تے رہن والی بلی دی ہے تے پھر ولیاں دا کی مقام ہوئے گا پھر اللہ دے ولیاں دی شان دا کون اندازہ لا سکتا ہے اللہ دے ولی ایویں نہیں بنے ماں باپ نے تربیت کی سی صحیح ایویں اج فرید نہیں ہوندی بھائی ایویں زہد الانبیاء نہیں بن گئے ایویں دنیا انہاں دے دروازے تے نہیں جاندی ماں نے تربیت اچھی کی سی ماں کی تربیت اچھی ہوئے تو پھر پتر ولی کامل بن گئے جب ماں کی تربیت اچھی نہ ہوئے تو پھر پتر گلوکار بن جاتا ہے بولو تے صحیح میرے سرکار مدینہ دے غلام حضرت بابا فرید الدین مسعود گنج شکر گنج کہندے نے خزانے نوں تے شکر ونڈن والا آپ نوں شکر دے نال بڑا پیار سی میرے دوستو ماں نے آکھیا بیٹا نماز پڑھیا کر فرمایا اماں ملے گا کی فرمایا پتر جدو نماز پڑھے گا تینوں شکر لگ جائے گی میرے ماں دی آنکھاں دے ماں دی وصیت دا ماں دا حکم من کے میرے دوستو بابا فرید نے نماز پڑھنا شروع کر دیتی ہے جدو بھی نماز دا وقت ہوندا سی بابا فرید الدین مسعود گنج شکر جاندے سن وضو کرن واسطے اس ویلے جلدی دے نال ماں نے پڑیا بنا کے رکھی ہوندی سی شکر دی جا کے مصلی دے تھلے رکھ دیندے سن جدو نماز پڑھدے سن مصلا اٹھاندے سن تے تھلوں شکر مل جاندی سی وقت گزرتا گیا ایک دفعہ ماں میں رشتہ داراں نوں ملن واسطے گئیے میرے دوست بابا فرید الدین مسعود گنج شکر دے نماز دا وقت ہویا مصلا بچھا دیتا وضو کر کے اللہ اکبر کہہ کے جدو نماز پڑھی جدو نماز میرے دوست شروع کیتی ہے اس ویلے ماں نے اوتھے بیٹھ کے سوچیا میرا بیٹا جدو نماز پڑھ کے دیکھے گا تھلوں نوں شکر نہیں ملے گی میرا بیٹا سمجھے گا میری ماں تے روزانہ میرے نال جھوٹ بولدی ہوندی سی اے شکر کوئی اللہ کریم دی طرفوں تے نہیں سی آندی اج شکر کیوں نہ آئی ماں نے اوتھے بیٹھ کے دعا منگی ہے اے میرے مالک مولا میں تے اپنے پتر نوں تیرا پیارا بنان واسطے عمل کرتی پئی ساں تاکہ میرا بیٹا نمازی بن جائے تیرا پیارا بن جائے تیرا پیارا بن جائے اگر آج میرے پتر نوں شکر نہ ملی تو دا دل ٹوٹ جائے گا پہلے تے شکر میں رکھ دینی سا اج میرے پتر نوں شکر کو کھلا دے اج میرا بھرم رکھ لے اے گل کیتی تے میرے دوست اس ویلے ماں نے اے گل کیتی تے ماں اوتھوں ٹر پئی ہے کہ میں جاواں اپنے گھر دے اندر دیکھیا تے بابا فرید الدین مصلی تے کھڑے ہو کے نماز ادا کردے پے سن اس ویلے ماں نے سوچیا کہ ہن کڑی بنا کے رکھاں گی میرے پتر
نماز پڑھ کے سلام پھیریا پہلے سجے سلام دے ویلے کھبے سلام جدوں پھیریا ہے جدوں سجی سیر تے ویکھیا تے شکر ہی شکر کھبی سیر تے ویکھیا تے شکر ہی شکر دوستو اس ویلے اللہ کریم دی پاک بارگاہ چند کیتا ہے اے میرے مالک و مولا میں دے ایک پوری رکھنی سا تساں تے ہر پاسے شکر ہی شکر کر دیتی ہے آواز آئی تو میری بندی سی پہلے فرید الدین دی ماں شکر کھلاندی سی اج فرید الدین دے خدا نے شکر کھلا دی دوستو اج ایویں زمانہ نہیں اج ایویں زمانہ انہاں دے ترانے نہیں پڑھدا پیا اج ایویں زمانہ نہیں کہندا کہ میرے پاک پتنے دے بابا نو ہرے دور سلام کردا اے مل کے بڑھیے میرے پاک پتنے دے بابا دور کردا اے تے خسرو نظام جیا مرشد بنے نوکر پانی بھردا اے میرے دوست ایویں ولی کامل نہیں بن گئے اسی طرح خواجہ قطب الدین بختیار کاکی دا واقعہ آندا ہے آپ دی والدہ نے بیٹے کو فرمایا 8-9 سال عمر سے بیٹا ہوں تے تو مدرسے جو پڑھ کے آنا تے میں تینوں روٹی دے دینی ہے اگر میں نہ آواں تے پھر روٹی کدے کولوں لویں گا فرمایا اماں تسی دس دیو فرمایا چل پھر پہلے وضو کر کے تے مصلی نال لئی آ مصلی آ گیا کھڑا کر دیتا پتر نو مصلی تے فرمایا پتر 2 رکعت نماز نفل دی نیت کر لے تے جدوں سلام پھیرے گا نا تے دعا منگی مولا تو ہر پوری کائنات نو رزق عطا فرماون والا تو سارے نو رزق دینا ہے پیارے نو بھی دینا تے دشمناں نو بھی دینا ہے تے اج مینوں بھی روٹی کھلا دے بس یہ آسان جی دعا سکھا دی تھی کیونکہ بچہ چھوٹا سی جدوں دعا سکھائی نا تے خواجہ قطب الدین بختیار کاکی دی والدہ نے جلدی جلدی کھانا تیار کیتا تے 4 پائی تے رکھ کے کپڑا پا دیتا فرمایا پتر جدوں تو رو رو کے دعا منگے گا نا تے اللہ کریم تیرے واسطے روٹی بھیج دے گا کھانے کا انتظام ہو جائے گا خواجہ قطب الدین بختیار کاکی رو رو کے دعا مانگ رہے ہیں فرمایا بیٹا روٹی آ گئی بس کر دے گئے جا کے روٹی کھا لی وقت گزرتا گیا ایک دن ماں کتے غمی تے چلی گئی خواجہ صاحب دی چھٹی دا وقت ہو گیا جدوں واپس آئے نا تے مصلی بچھا کے نفل شروع کر دیتے ماں نے سوچیا کہ اگر اج روٹی نہ ملی تے پتر دین تو دور ہو جائے گا پتر سمجھے گا ماں میرے نال جھوٹ بولتی سی آپ نے بھی دعا منگی مولا اج میرا بھرم رکھ لوی میرا پتر کتے دین تو دور نہ ہو جائے اس ویلے جدو واپس آئے ماں نے جلدی جلدی کھانا تیار کر کے نا 4 پائی تے رکھ دیتا فرمایا پتر نماز پڑھ لئیے ہوں ذرا کھانا بھی کھا لے فرمایا اماں روٹی تے میں کھا لئی بولو تے صحیح روٹی تے میں کھا لئی فرمایا پتر روٹی کتوں کھادی ہے فرمایا اماں پہلیاں روٹیاں وچ تے اج دی روٹی وچ فرق بڑا سی پہلے کلی روٹی ملتی سی اج مینوں روٹی بھی ملی ہے نال مشروبات بھی ملے سن اللہ کریم دی پاک بارگاہ چرد کیتا مولا جویں اج میرا پردہ رکھے قیامت دے دن بھی میرا فرم رکھ لے اس کے بعد لقب پہ گیا قطب الدین بختیار کاکی کاکی فارسی زبان دے اندر روٹی نو کہندے نے شان اے ہو گئی خواجہ قطب الدین بختیار کاکی دی کہ جدوں بھی کوئی رستے میں سوال کرتا کہ خواجہ صاحب مینوں روٹی چاہیے تے خواجہ صاحب اپنا ہاتھ آسمان کی طرف بلند کر دیندے جدوں ہاتھ اوپر کرتے سن تے خالی ہوندا سی تے جدوں تھلے کرتے سن تے گرم گرم روٹی آ جاندی سی میرے شان ہو گئی آپ دی میرے دوست اج ماما صحیح سبق دیون والیاں ہون نا اولاد نو تے پھر پتر نیک وقار بنتے اج ماں خود ٹی وی تے بیٹھے تے پھر آکھے میرا پتر تہجد گزار بن جائے تے اے ماں دی غلط فہمی ہے اج پتر نافرمان ہون تے کلی اولاد دا قصور نہیں اس ماں پیو دا وچے قصور ہے جنہاں نے انہاں نوں نبی دا دین ہی سکھایا سبحان اللہ صدر نہیں کیتا ناراضگی دے وچ بھی سبحان اللہ جائز ہوندی ہے سبحان اللہ کہہ چھڈیا کرو تسی سبحان اللہ میرے دوست اج اگر ماں خود نماز نہ پڑھے تے سمجھے میرا پتر نمازی بن جائے
ماں خود قرآن کی تلاوت نہ کرے تو سمجھے پتر قرآن کا قاری بن جائے، یہ غلط سوچ ہے ماں کی۔ باپ نماز کا وقت ہوئے تو ہوٹلوں کی زینت بن کے بیٹھ جائے تو سمجھے میرا پتر نمازی بن جائے گا، یہ غلط سوچ ہے باپ کی۔ میری گل سے غصہ نہ کرو، کھڑی والا بابا بڑی پیاری گل کر کے میاں صاحب رومی کشمیر فرماندے نے پل تمہیں دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں جیسے عمل کماون ماواں تے سویو کماون دھیاں۔ جیسے عمل ماں کرے گی نا ویسے اگے بیٹی کر کے دکھائے گی۔ ماں جا کے کہ بیٹا ہوں میری پسند ڈرامہ ہے تو روٹی پکا تے میں بھی کلمہ پھر تیری پسند آ جائے تو ٹی وی دی زینت بن کے بیٹھ جائے۔ اج ماں ادھے بازوں والا لباس پائے تے بیٹی پھر ادھے بازوں والا ہی پانا ہے نا۔ ماں اگر پردہ نہیں کرے گی تو بیٹی کدوں پردہ کرے گی؟ حضور دا فرمان نہیں پڑھیا جدوں عورت گھر دے وچوں بے پردہ نکلدی اودے تے رستے بھی لعنت کردے نے، اللہ دے فرشتے بھی لعنت کردے نے، تے جنہ تے رب دی تے اودے فرشتے دی لعنت ہوے اس گھر دے اندر رحمت تے برکت آ کے نہیں سکدی۔ میرے دوست اج وقت ہے اپنے گھر دے اندر حضور دا دین لے کے آؤ۔ سبحان اللہ۔ اگر عزت چاہندے ہو، اگر شہرت چاہندے ہو تے پھر تانوں حضور دی غلامی وچ زندگی گزارنی پوے۔ سبحان اللہ۔ عزت حضور دی غلامی وچ نہ کہ انگریزاں دی رسماں وچ نہیں۔ میرے دوست حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دی گل کر رہا تھا۔ آپ وہ شخصیت نے آپ نے نا وصیت کی سی کہ میرا جنازہ وہ پڑھائے گا جہدے فرض تے بڑی دور دی گل ہے، جہدیاں اثر تے عشاء دیاں پہلیاں 4 سنتاں غیر موقع دا سنتاں بھی کدی قضا نہ ہوئیاں ہوں، تے جدی تہجد دی نماز بھی کدی قضا نہ ہوئی ہو، وہ میرا جنازہ ہے۔ مثال ہو گیا میت سامنے پئی، اعلان ہویا بھی کیڑا بندہ جڑا کے جنازہ پڑھائے گا، پیر دی وصیت سی، کوئی اگے نہیں آیا۔ دوبارہ پھر اعلان ہویا، کوئی نہیں آیا۔ تیسری دفعہ اعلان ہویا تے سلطان شمس الدین التمش بادشاہ اگے آ گیا۔ پہلے قوم دے حالات ٹھیک ہوندے سن تے رب حکمران بھی اچھے بھیجدا سی۔ جیسی قوم بن چکی ہے ویسے ہی حکمران آ چکے ہیں۔ قرآن فرماتا ہے ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم۔ اللہ کریم اس قوم دی حالت ادوں تک بدلتا ہی نہیں جدوں تک قوم اپنے آپ کو خود نہ بدل لے۔ آج آ کے نا کہ فلاں غلط ہے فلاں غلط ہے، کبھی اپنے گربان چاتی ماری اسی ٹھیک ہے صحیح ٹھیک ہے، اپنے اندر بھی چاتی ماریا کری۔ آج یہ آخنا کہ جدوں فصل پکدی ہے تے بارشاں آ جاندیاں اندھیریاں آ جاندیاں، کبھی یہ سوچے یہ تیرے میرے عملاں دا قصور ہے، ہاں یہ سارے عملاں دا قصور ہے۔ فرمایا جنازہ پڑھاؤ، بادشاہ نے آ کے جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے نا چار پائی تے ہاتھ رکھ کے فرمایا، اور ایک خواجہ قطب الدین دے مرید بھی سن، یہ بادشاہ مرید سی، تے فرمایا خود تے دنیا چھڑ کے چلے گئے ہوتے، میرے جڑا پردہ سی اونوں دنیا دے سامنے ننگا کر کے چلے گئے۔ میں تے دنیا نو کدی دسی ہی نہیں سی کہ میں تہجد گزار، لوگاں نو پتہ ہی نہیں سی کہ بادشاہ اتنا بڑا نیکوکار ہے، آپ تے چلے گئے ہو، میرا پہ دنیا نو دس گئے۔ میرے دوست اس بادشاہ نو اتنا پیار سی نا اپنے مرشد دے نال کہ جو میں تخت تے بیٹھدا سی تے خواجہ قطب الدین بختیار کاکی آ جاندے سن، جدوں آپ آندے سن یہ بادشاہ تخت چھوڑ کے تھلے بیٹھ جاندا سی تے مرشد نو تخت دے اوتے بٹھا دیندا سی۔ اج بھی بیٹے دا حق ہے جدوں باپ آ جائے تے جگہ چھوڑ دینی چاہیے، شاگرد دا حق ہے استاد آ جائے جگہ چھوڑ دینی چاہیے، مرید دا حق ہے جدوں مرشد آ جائے تے پھر جگہ چھوڑ دینی چاہیے۔ ادب ہونا چاہیے، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ میرے دوست بادشاہ تھلے آ جانا، جدوں مرشد نو تختے بٹھانا نا پھر کئی حسد بھی ہوندے نے، کئیاں نو حسد بھی ہوندا ہے نا، ہن اینوں جو عزت مل گئی تے ملی کیوں؟
ਇਹਦੀ ਕੋਠੀ ਬਣ ਜੂ ਗਈ ਹੈ ਤਾਂ ਬਣੀ ਕਿਉਂ? ਉਹ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ, ਖੁਦਾ ਨੇ ਉਹਨੂੰ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ, ਉਹਨੇ ਬਣਾਈ ਹੈ ਨਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੁਸੀਂ ਜੋ ਉਹਦੇ ਨਾਲ ਹਸਦ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਦੁਆ ਮੰਗਿਆ ਕਰੋ, ਮੌਲਾ ਇਹਨੂੰ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਤੇ ਸਦਕੇ ਮੈਨੂੰ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾ। ਦੁਆ ਮੰਗਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਹਸਦ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਕਿਸੇ ਨੂੰ ਦੌਲਤ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਹਸਦ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ। ਮੇਰੇ ਦੋਸਤ ਕਈਆਂ ਨੇ ਹਸਦ ਕੀਤਾ, ਇਹ ਬਾਬਾ ਰੋਜ਼ ਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਬਾਦਸ਼ਾਹ ਇਹਨੂੰ ਉੱਤੇ ਬਿਠਾ ਕੇ ਆਪ ਥੱਲੇ ਬੈਠ ਜਾਂਦਾ ਹੈ, ਸਾਡੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਵਿੱਚ ਫਰਕ ਆ ਰਿਹਾ। ਉਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਪਲਾਨ ਬਣਾਈ, ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਇਸ ਬਾਬੇ ਨੂੰ ਅਸੀਂ ਥੱਲੇ ਕਰ ਦਈਏ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਕਮਲਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਜਿਹਨੂੰ ਖੁਦਾ ਉੱਚਾ ਕਰੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਥੱਲੇ ਕਰ ਸਕਦਾ। ਇਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸੀ। ਉਸ ਵੇਲੇ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی آئے کہ آ کے تخت پہ بیٹھ گئے۔ انہوں نے حسد کیا، حسد کرنے کے بعد انہیں ایک پلان بنایا، ایک عورت تیار کی تھی، انہوں پیسہ دیتا کہ جتنا پیسہ آکے اتنا دے دیں گے، جو اسی آخر ہیں تو پہنچ کر دیں۔ انہیں آکھا ٹھیک ہے۔ بالآخر حضرت خواجہ قطب الدین بختیار کاکی کے خلاف میٹنگ کی گئی۔ جدوں میٹنگ کی گئی تے انہاں گواہ بھی دو چار بنا لے۔ سبحان اللہ۔ ایہو جو موقع تے گواہ تے بڑے سستے لب جاندے نے۔ سبحان اللہ۔ تے اج دے دور وچ پیسے بڑے جلدی لب جاندے نے، بازاری بٹیرے پھردے ہوندے نے، دو چار پیسے دو تے جب جی مرضی گواہیاں لے لو۔ اج کسے نوں آکھنا ہوے نا بھائی جان فلان دی گواہی دینی ہے تے تیرا وچ نام پا دیو، کہندا پا دیو، تانوں کی پتہ مینوں گواہی دینی نہیں آندی۔ سبحان اللہ۔ عدالت وچ قرآن چکنا پوے گا، وہ کہندا ایک دی بجائے بھاویں تسی 10 چکا دیو۔ آئی تے بازاری بٹیرے تے بڑے پھردے ہوندے نے، انہاں نوں اپنی آخرت دی فکر ہی نہیں ہوندی، جھوٹا قرآن چک دیتا عدالتاں دے وچ کسے نوں سچا کرن واسطے، صرف یاری بچ جائے سجن دی، یہ نہیں دیکھیا کہ اسی حضور دے دین دے نال بغاوت کردے پئے ہیں۔ میرے دوست گواہ مل گئے، جڑے ایہو جے گواہ ہوندے نا او ماشاءاللہ انج ٹھوک کے گواہی دیندے نے، انج او نہیں دیندے جنہاں اکھاں ویکھے ہوندا جویں بن ویکھے گواہی دے دیندے۔ سبحان اللہ۔ ہاں ٹھوک بجا کے گواہی دے دیندے۔ جدوں دو چار گواہ تیار ہو گئے نا، عورت چلی گئی بادشاہ دے دربار وچ، بابا بیٹھے، عورت نے آکھا بادشاہ تیرے کول ایک انصاف لینا ہے، اگر دے سکدے تے پھر گل کردی ہیں، نہیں دے سکدا تے میں واپس چلی جانی۔ بادشاہ نے ایک سی، بادشاہ نے آکھا تو گل کر تینوں انصاف ملے گا۔ انہیں آکھا ویکھ گل بھی بندہ بڑا بڑا ہے تے تو بعد میں سوچنا ہے۔ انہیں آکھا نہیں تو گل کر۔ انہیں آکھا جڑا میری جھولی دے جو بچہ ہے نا، یہ اس بابے دا جنوں تو تخت دے اوتے بٹھایا ہے، اینوں آکھ تو میرے نال ویسے نکاح کر لے۔ بادشاہ بڑا پریشان ہویا کیونکہ بادشاہ دا مرشد سی، لیکن بادشاہ دل دے بڑا مطمئن سی کہ عورت جھوٹی ہے، میرا مرشد سچا ہے۔ سبحان اللہ۔ ہاں میرا مرشد سچا ہے۔ انہیں کہا بی بی کوئی گواہ؟ انہیں کہا گواہ ہے گئے، انہیں دو چار اگے کر دیتے۔ بادشاہ نے پوچھا ہاں بھی گواہی؟ انہیں آگے جیسی دیکھے بابا گھر آندا جاندا سی تے لہذا بچہ ادھر ہی ہوئے گا۔ ایک گل کیتی نا تے آپ نے مرشد دی بارگاہ ہاتھ جوڑ کے عرض کیتا حضور ہن تساں کوئی گواہی دیو، اسی گل کرو۔ فرمایا میں گل نہیں کراں گا، میری طرفوں پیشی جدوں اگلی پیشی آئے گی تے میرا مرشد خواجہ معین الدین چشتی اجمیری آ کے گواہی دے گا، چشتیاں دا شہنشاہ آ کے گواہی دے گا۔ جدوں یہ گل کیتی نا تے مجلس برخاست ہو گئی۔ رات کے وقت بادشاہ بھیس بدل کے نا اس عورت کے گھر چلا گیا، جا کے کہندا جتنی دولت لینی ہے لے لے لیکن گل سچی کر۔ عورت سمجھ نہیں کہ بادشاہ، انہیں آخیا کہ اگر میں دس دیتا نا کہ میں الزام لایا ہے، انہیں تو میری گردن اڑا دینی، کیونکہ انہوں اپنے مرشد نال محبت بڑی۔ انہیں آخیا نہیں گل سچی۔ بادشاہ مایوس ہو کے واپس گیا، لیکن دل وچ پھر اطمینان تھی کہ میرا مرشد سچا ہے۔ سبحان اللہ۔ جدوں دوبارہ مجلس لگی، خواجہ قطب الدین بختیار کاکی بھی آئے، خواجہ معین الدین چشتی اجمیری بھی آئے، عورت بھی آ گئی، وہ گواہ بھی آ کے بادشاہ بیٹھے۔ بادشاہ نے فرمایا حضور گواہی دیو۔ خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا سورت نہ کو گواہی دے گل کرے۔ بادشاہ نے کہا حضور انہاں گواہ گل بھی کر لی تے گواہی بھی دے دیتی، ہن تہاڈی واری۔ میرے سرکار مدینہ دا غلام خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا بادشاہ اس عورت نے تے میرے مرید تے جھوٹا الزام لایا ہے، لیکن میں گواہی دے رہا ہاں عورت جھوٹی ہے، میرا مرید سچا ہے۔ عورت جھوٹی
ہے میرا مرید سچا ہے. جدو یہ گل کی تو اس ویلے بادشاہ نے آخیا حضور انہاں تے 2-4 گواہ بھی دیتے سن, تساں بھی کوئی گواہ پیش کر دیو. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا بادشاہ سا ہور تیرے گواہ دینے نے, اے جس بچے دا رونا ہے اینوں پوچھ لینے آ تیرا باپ کون ہے. اینوں پوچھ کے تیرا باپ کون ہے. تے کئی پھر سوچ دے بچہ کیویں بول سکتا ہے. وہ بڑے خوش ہو گئے, عورت بھی خوش ہو گئی تھی, وہ دے گواہ بھی بچے نے کدو گواہی دینی اسی سچے سچے. لیکن انہوں نے نہیں پتا اگوں کوئی بلان والا ہوئے نا تو پھر کئی بول پہنتے ہیں. میاں شیر محمد دی بارگاہ چاہے نا جب ایک عورت اپنا بچہ لے کے عرض کرتی ہے حضور بولتا نہیں. آپ نے فرمایا ہاں پتر تیرا نام کی؟ انہوں نے کہا برکت علی. آپ نے فرمایا بی بی تو بول رہے. پھر مائیوں کی عادت ہوتی, انہوں نے کہا کملے آجے تک بولے نہیں تو پیر کے سامنے آ کے بولن بول پہ. تو اس ویلے میاں صاحب نے فرمایا اماں کوئی بلان والا بھی تو ہونا چاہیے نا, کوئی بلان والا بھی تو ہونا چاہیے نا. میرے دوست آپ نے فرمایا کہ اس بچے کو لے پوچھ لینے تیرا باپ کیڑا ہے. یہ تو ایک گل کی تھی نا, خواجہ معین الدین چشتی اجمیری تھلے آئے, شہادت والی انگلی اس بچے دے سینے تے رکھی, سینے تے رکھ کے فرمایا پتر بول تیرا باپ کیڑا ہے. تے اس عورت نے جدوں یہ الزام لایا سی تے خوش ہو گئے سن کہ بچہ کی گواہی دے گا. وہ بچے نے بول کے دسیا بادشاہ میری ماں جھوٹی ہے تے اللہ دا ولی سچا ہے. میری ماں جھوٹی اللہ دا ولی سچا ہے. تے پھر جڑے اللہ دے ولی ہوندے نے سخی ہوندے نے, کدی بخیل نہیں ہوندے. بادشاہ نے جدوں مکمل گواہیاں مل گئیں, بادشاہ نے عرض کیتا خواجہ قطب الدین بختیار کاکی دی بارگاہ حضور جنہاں نے تہاڈے تے الزام لایا, عورت نے جنہاں نے گواہیاں دتیاں, انہاں نال سلوک کی کرنا ہے. اللہ دے ولی نے فرمایا انہاں نوں معاف کر دیو. سبحان اللہ. صحیح, انہاں نوں معاف کر دیو. تے نالے خواجہ صاحب نے گل کیتی, فرمایا انہاں کملیاں نوں پتہ کوئی نہیں مینوں عزت ایویں نہیں ملی, مینوں کسے نے عزت دتی سی. یہ میری عزت گھٹا رہے ہیں, لیکن عزت ایویں نہیں کسی دیاں کم ہو جاندیاں. میرے دوست اج انہاں ولیاں دا ذکر ہو رہا ہے نا, انہاں دین دی خاطر تکلیفاں بھی برداشت کیتیاں. ایویں اج اللہ دے پیاراں دا ذکر اسی نہیں کر رہے. میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ, آپ کی بارگاہ کے اندر ایک میراثی آیا, آپ کا مرید سی, بوڑھا ہو گیا. آ گیا تو کرتا ہے حضور روٹی کوئی نہیں, کھانا کوئی نہیں, گھر کا خرچہ نہیں چل رہا, پریشانی ہے, غربت ہے, دعا کرو. پر میں نماز پڑھتا ہوں نے, نماز پڑھتا ہوں نے. انہیں آخر جی انشاءاللہ کوشش کریں گا. پر میں کوشش نہیں کرنی, نماز پڑھنی ہے, نماز پڑھنی. انہیں آخر جی ٹھیک ہے پڑھاں گا. آپ نے فرمایا میرے نال وعدہ کر 5 وقت کی نماز تو پڑھ لیا کر, فجر کی نماز پڑھ کے مصلا چکیا کر, تھلوں تینوں 5 روپے مل جاون گے. اس دور کے اندر 5 روپے دی بڑی اوقات سی. آج تو 100 سال پہلے کی گل کر رہے ہیں. میرے دوست انہیں اینجی کرنا گیا, جا کے انہیں فجر دی نماز پڑھی, مصلا اٹھایا, تھلوں 5 روپے. بولو سبحان اللہ. جدو 5 روپے لبے نا تو اس ویلے بی بی نے پوچھا ہاں بھائی کوئی اج خرچہ پانی, انہیں کہا لے پھڑ, آلے پکڑ. جدے گل کی نا تو وہ بڑی حیران ہوئی, سارے گھر سے پیسہ نہیں, آج 5 روپے کتوں آ گئے صبح صبح. انہیں آخیا کتوں ملے, انہیں آخیا تیرا کام صرف خرچہ لینا ہے نا, اگلی گل نہ کر. اگلا دن آیا, انہیں پھر صبح دی نماز پڑھی, مصلا اٹھایا, تھلوں 5 روپے. انہیں پھر خرچہ منگے, انہیں پھر دے دیتا. تیسرا دن پھر آ گیا, انہیں آخیا ہاں بھائی خرچہ, انہیں مصلے تے تھلوں 5 روپے اٹھا کے پھر دے دیتے. انہیں بی بی نے نہ رستہ روک لیا. تیسرا دن سی, بی بی نے انہوں مجبور کیتا, تے مجبور پھر اسی ہو جانے ہیں. بولو تے صحیح, مجبور پھر اسی ہو جانے ہیں. ہو جانے ہیں کہ نہیں ہو جانے؟ بولو تے صحیح, پیار دی گل ہے, بولو تے صحیح یار. مجبور اسی ہو جانے ہیں. بی بی آخ دے داڑھی نہیں رکھنی, تو اسی کہنے نہیں رکھنی. ہاں بی بی آخ دے داڑھی نہیں رکھنی, تو اسی کہنے نہیں رکھنی.
بیوی خوش ہوئی نہیں تھی خدا دے بندے اس حضور دی سنت ہے جدوں حضور خوش ہونا ہے تے تیرا گھر کے میں خوشیاں دے نال وس سکدا ہے اتے ساری مجبوری ہوندی ہے نا پھر اور بھی کئی مجبوریاں کیڑی مجبوری میں بیان کراں مجبور ہو گیا انہیں کہا جی 10 پیسے کتوں آئے تو روز میرے 5 روپے کٹ کے دینا پتہ نہیں کہ تو چوری کر کے لے آنا ہے جدے گل کی نا تے مرشد نے آخیا جی 5 روپے ملن گے لیکن کسی نو دسنے نہیں سبحان اللہ کسی نو دسنے نہیں جدے یہ گل کی نا تے بی بی نے جدو مجبور کیتا انہیں آخیا چل کر تینوں 10 دینا پر اگے نہ دسی سبحان اللہ اے مرشد کو گیا تھا تے مرشد نے فرمایا بھی یہ وظیفہ نماز پڑھیا کر تے 5 روپے مل جاون گے تے 5 روپے مل جاندے انہیں آخیا ٹھیک اگلا دن آیا فجر دی نماز پڑھ کے مصلی کو آیا تنوں کوئی چیز نہیں ملی سبحان اللہ جا کے کہندا ہے دیکھیا تینوں کل 10 دیتا نا اج پیسے نہیں آئے سبحان اللہ بیوی نے آکھیا جا پھر مرشد کول جا کے 10 انہاں نوں بھی اج پیسے نہیں آئے کہندا ہوں جانا مرشد کول ہی جانا اور کتھے جانا ہے میاں صاحب فرماندے نے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرن جس ویلے تے مشکل روے نا پائی دیکھو مرشد کو لوگ جلدے جدو گیا نا مرشد دی بارگاہ چ تے مرشد میاں شیر محمد صاحب اپنے مریداں وچ بیٹھے سن آپ نے دونوں دیکھ کے فرمایا بیلیو دیکھو بیوی نو 5 روپے دے کے آ گیا سبحان اللہ بولتے صحیح سبحان اللہ اج لوگ نبی دے علم غیب تے اعتراض کرتے ہیں حضور نو تے دیوار دے پیچھے دی خبر کوئی نہیں حضور نو تے کسی چیز دی خبر کوئی نہیں میں کہنا چاہنا ہے کہ حضور دا غلام دس رہا ہے تے پھر امام دا کی مقام ہوئے گا سبحان اللہ فرمایا بیلیو بیوی کو 5 روپے پھسا کے آ گیا تو اوتھے کھلو کے عرض کردا ہے اگر جنیا طرح دسیا ہوندا تے بی بی کھونڈی کیوں سبحان اللہ اگر جنیا طرح دسیا ہوندا تے بی بی کھونڈی کیوں آپ نے فرمایا انہیں اتھی ٹھہر جا کے نہ آویں جا پہلے تے منع کیتا سی کسی نو دسنا نہیں جا جا کے چھت تے چڑھ کے اعلان کر دے پہلے 5 ملدے سن ہن 10 ملیا کرن گے سبحان اللہ پہلے 5 ملدے سن ہن 10 ملیا کرن گے میرے دوست اللہ دے ولیاں دی تے شان ہی بڑی ہے سبحان اللہ بولو تے صحیح سبحان اللہ اللہ دے ولیاں دا تے مقام ہی بڑا ہے لیکن کسے مرشد دے ہاتھ وچ ہاتھ دے انہاں پھر پکے رہنا چاہیے سبحان اللہ پھر اے نہ ہوے جدوں آسانی آئی تے مرید تے جدوں پریشانی آئی تے پھر بیعت توڑ دتی ایسا مرید نہیں ہونا چاہیے آخری گل کر رہے بابا فرید دے مرید دی بابا فرید الدین دی بارگاہ وچ ایک بندہ حاضر ہویا عرض کیتی حضور میں تہاڈا مرید بننا چاہنا سبحان اللہ آپ نے فرمایا بن جا مرید جدوں ہتھاں وچ ہاتھ دتا نا مرید کر کے فرمایا بیلیا ہن میرے ہتھاں وچ ہاتھ دتا ہی ہن کسے ہور دے ہتھاں وچ ہاتھ نہ دے سبحان اللہ میرے ہتھاں وچ ہاتھ دتا ہی ہن کسے ہور دے ہتھاں وچ نہیں دینا انہیں آخیا ٹھیک ہے حضور وعدہ ہو گیا بلے شاہ او دی او جانے سانو اپنی توڑ نبھا لینا سبحان اللہ ہن حضور میں تہاڈا ہو گیا واپس آیا دریا کے کنارے چل رہے پیر پھسلیا تے دریا دے وچ گر گیا تیرنا آندا کوئی نہیں پریشان ڈوب رہے اللہ دے حکم نال حضرت خضر علیہ السلام آئے حضرت خضر علیہ السلام نے آگے فرمایا بیلیا ہاتھ کر تینوں باہر کڑ دے سبحان اللہ انہیں آخیا میں تینوں ہاتھ دے تے دیندا پر اج میں مرشد نال وعدہ کر کے آ گیا سبحان اللہ بھی تہاڈے علاوہ کسی ہور نو ہاتھ دینا کوئی نہیں اگوں حضرت خضر علیہ السلام نے فرمایا بیلیا تو ڈوب رہے ہیں خودکشی مر جائیں گا ڈوب کے تو خودکشی اسلام وچ ویسے حرام ہے اگوں بڑا جٹ جا بندہ سی سیدھا جا کہندا اس گل دا بابے فرید نوں نہیں سی پتا سبحان اللہ انہیں کیوں آکھیا سی کسے ہور دے ہتھاں وچ ہاتھ نہ دیویں جا کے فرما میرے مرشد نوں تیرا مرید ڈوب رہا ہے آ کے خود بچا سبحان اللہ حضرت خضر علیہ السلام نے جا کے فرمایا بابا فرید نوں جلدی دے نال واپس آئے ہاتھ پکڑ کے باہر کڈ کے فرمایا بیلیا ہن سینے دے نال لگ جا اے تو ڈگیا نہیں سی تینوں ڈگیا گیا سی سبحان اللہ تو ڈگیا نہیں سی تینوں ڈگیا گیا سی میرے دوست پھر اس طرح انسان پکا رہنا چاہیے
جہے ہاتھاں وچ ہاتھ دیو تے پہلے ہاتھ دیو تو پہلے دیکھنا چاہیے کتے حضور دی سنت کے خلاف کام تے نہیں کردا، سبحان اللہ، ہاں کتے ان نشئی پنگیچر سیدھے نہیں، پہلے سوچنا چاہیے۔ اللہ دے ولی دی نشانی میرے نبی نے بیان فرمائی، اذا رؤوا ذکر اللہ، حضور نے فرمایا اللہ دا ولی ہوئے جنوں ویکھو تے پھر خدا یاد آ جائے، اللہ دا ولی ہوئے۔ اج کئی جاندے نے مزاراں تے جا کے سیدھے جٹ جے کملے جے بندے جاندے نے، وہ محبت دے وچ کردے نے لیکن انہاں نوں پتہ نہیں ہوندا، تے دوسرے بیلیاں نوں بولن دا موقع مل جاندا، ویکھو جی سنی تے درباراں تے جا کے سجدے کردے نے۔ میں کہنا چاہنا ساڈا انہاں دے نال کوئی تعلق نہیں جہاں درباراں تے جا کے سجدہ کرے، کیونکہ سجدہ صرف خدا دی ذات نوں ہے، سبحان اللہ، اور کسے نوں کوئی سجدہ کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا اگر خدا کے علاوہ کسی اور نوں سجدہ کرنے کی اجازت ہوندی تے میں عورت نوں حکم فرماندا کہ اپنے خامد نوں سجدہ کرے، سبحان اللہ۔ میرے دوست او انہاں نوں دین سیکھنا چاہیے جڑے درباراں تے جا کے سجدے کردے، ان دا سارے نال اہل سنت دے نال کوئی تعلق نہیں۔ یہ اللہ دے ولیاں دی شان ہے۔ تے آخر دے اندر ایک خوشخبری بھی سنا دیاں تواڈے سارے واسطے، اہل علاقہ محلہ واسطے خوشخبری۔ میرے دوست الحمدللہ اسی یہ مدرسہ دوستاں نے بنایا سی، کس واسطے بنایا سی کہ تھے یہ تے او آ کے پھر ماں باپ دی گستاخی نہیں کرن گے، ماں باپ دے پیر چومن گے، سبحان اللہ، انہاں نوں پتہ ہوئے گا کہ ماں دے قدماں دے تھلے جنت ہے، سبحان اللہ۔ میرے دوست پچھلا ٹائم ضرور سارے دوستاں دے یہ گزارش ہے کہ اج وقت ہے اپنی اولاد نبی دا دین پڑھا لیے۔ اسی تے درویش تے فقیر لوگ ہاں، اسی تے پڑھانا ہی پڑھانا، ایک آ جائے تے اسی ایک نوں بھی پڑھانا ہے، 100 آ جاون گے تے اسی انہاں نوں بھی پڑھانا ہے، جتنا عرصہ رب نے اتنے زندگی لکھی تے اسی تے پڑھانا ہے، ورنہ درویشاں دا کوئی پتہ نہیں کدوں چھٹی بھی ہو جاتی ہے۔ ایسی گل کدی اسی آسرا لا کے تے بیٹھے کوئی نہیں، میں جدوں بھی تقریر کیتی نا انہوں اپنی زندگی دی آخری تقریر سمجھ کے کیتے، سبحان اللہ۔ جمعہ پڑھایا، نماز پڑھائی، انہوں آخری سمجھ کے پڑھایا، پتہ نہیں اگلی اتنے پڑھانی ہے کہ اگے جا کے پڑھانی ہے، سبحان اللہ، تو صحیح۔ اس واسطے اج وقت ہے، پھر کیا پچھتائے جب چڑیاں چوکی کھیل، پھر پچھتان دا کی فائدہ؟ پتر نے ایم اے تے کیتی ہوئے تو انہوں پتر نوں باپ دی میت سامنے پئی ہوئے تو انہوں یہی نہ پتا ہوئے انہیں تے دعاواں کہڑیاں پڑھنیاں نے، سبحان اللہ، جُتی پا کے تے کاٹن پا کے آگے انہوں نے یہ بھی پتا کوئی نہیں کہ وضو بھی کرنا ہے کہ نہیں کرنا ہے، سبحان اللہ۔ کئی تسی ایسے دیکھو کہ بے وضو آ کے نماز جنازہ پڑھ جاندے، 5 وقت دی نماز جڑی فرض ہے انہوں فرض عین نوں چھوڑ کے فرض کفایہ ادا کر چھوڑیا۔ میرے دوست یہ نماز ضروری ہے، جنازہ تے ایک بندہ بھی پڑھ دے گا تے پھر بھی ادا ہو جائے گا، سبحان اللہ۔ اس نماز دے بارے سوال کیتا جائے گا۔ میرے دوست جنہاں دوستاں دے بچیاں نے اتنے قرآن پاک حفظ کیتا، الحمدللہ 3-4 دوست بیٹھے نے، انہاں دے بچیاں نے اتنے قرآن پاک حفظ کیتا ہے، اور کل محمد امجد ڈرائیور صاحب انہاں دی صاحبزادی نے اتنے الحمدللہ قرآن پاک حفظ مکمل کیتا ہے۔ انشاءاللہ ہون بھی کوئی اپنی بچیاں نوں قرآن پاک حفظ کرانا چاہے، ناظر پڑھانا چاہے، انہاں دی دہرائی کرانا چاہے، اور چاہے درس نظامی دا کورس کرانا چاہے، انشاءاللہ اسی حاضر ہاں۔ اپنے بیٹے بیٹیاں نوں حضور دا دین ضرور پڑھاؤ، پڑھاؤ گے کہ نہیں پڑھاؤ گے؟ اور وہ صحیح سبحان اللہ، اسی بان کہہ دو سبحان اللہ۔ اور ایک بھی اعلان سنتے جاؤ کہ الحمدللہ پچھلے محرم دیتے سجاؤ، خود بھی نمازی بن جاؤ، اپنی اولاد کو بھی نمازی بنا لو، انشاءاللہ پھر برکتہ ہی برکتہ ہون گیاں۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ دعائے مالک میری تہاڈی حاضری قبول فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ جنہاں دوستاں نے